اللہ نے ارشاد فرمایا وَلَقَدْ عَلِمْتُمُ الَّذِينَ تَدْعُونَ مِنكُمْ فِي السَّبْتِ فَقُلْنَا لَهُمْ كُونُوا قِرَدَةً خَاسِئِينَ اللہ نے فرمایا سا یہودیوں نے آکھیا یہودیوں ہفتے والے دن ادب احترام کرے آدئی ہفتے والے دن مچھلیاں نہ پکڑے آدئی اللہ نے فرمایا انہوں نے میری ایک نافرمانی کی دی اللہ نے فرمایا میں انہوں نے آکھیا کونو قردۃ خاسئین اللہ نے فرمایا میں انہوں نے آکھیا یہودیاں تسی سارے بندر بن جاؤ انہاں دیاں رب نے شکلاں بگاڑ دتیاں نہیں میرے نبی دا کلمہ پڑھنے والے انہاں یہودیاں نے رب دی ایک نافرمانی کیتی ہے انہاں دیاں رب نے شکلاں بگاڑ دتیاں نہیں کئیاں نو بندر بنا دیتا ہے جڑی رب دی نافرمانی کرے انہاں نو رب سور بنا دیندا ہے کم تو آکا شام دے ویلے شیشے سامنے کھڑا ہو گئی اکھاں بند کر کے سوچ میں کل رات کتھے گزاری ہے سوچ میں کل کنے کو گناہ کیتے نہیں سوچ میں اج کنیاں نمازاں پڑھیاں نہیں سوچ میں رب دیاں کنیاں نافرمانیاں کیتیاں نہیں سوچ میں کنیاں دو نمبریاں کیتیاں نہیں سوچ میں بچپن کتھے کھڑے آئے سوچ جوانی کتھے کھڑی ہے سوچ بڑے پا کتھے کھڑے آئے سارے گناہ اپنے یاد کر گئی شیشے سامنے کھڑا ہو گئی اکھاں کھول کے شیشہ ویکھ کہ تیری شکل حج بھی نہیں بدلی پھر تینوں مننا پوے گا تیرا کوئی کمال نہیں یار نو یار دا منہ پیا مار دا اللہ کریم نے ارشاد فرمایا بسم اللہ الرحمن الرحیم اللہ کریم نے ارشاد فرمایا اللہ نے فرمایا اے دنیا والے تسی ساریاں متاں دے وچوں بہترین تے چنگے عرض کیتی یا اللہ کیڑی وجہ تو چنگے لگ دے اللہ نے فرمایا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم اللہ نے فرمایا تحقیق میرا رسول آگے آجائی اور رسول تو اڈے بچوئی آگے آجائی عرض کی تھی یا رب العالمین اے رسول آگے آئی اللہ نے فرمایا اے تو اڈے بچوئی آئی عزیز علیہ ما عنتم حریص اللہ نے فرمایا انو غلام دینال انہ پہ آرہی اے غلام دا مشکت بچ پہ جانا غلام دو پریشانی آ جانا اس رسول دے کولو نہیں ویکھیا جاندا اے رسول غلام دو پریشان نہیں ویکھ سکدا نالی اللہ نے فرمایا عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم اللہ نے فرمایا اے نبی غلامہ دا مشکت بچ پہ جانا اس نبی دے کولو نہیں وکھیا جانا اللہ نے فرمایا اے نبیو جڑا رحیم نبی اے نبی شفیق نبی رحیم نبی اللہ دسے آن جے اس نبی دے کولو اپنے غلامہ نو پریشان نہیں وکھیا جانا اس نبی دے رب نو کی میں پریشان ویکھ سکدا
ایسے ہی نبی دا جڑا رب تیار ہے او پھر حضور دے امتیاں نو کی میں پریشان ویکھ سکدا ہے پتہ چلیا ساڈا نبی ساڈے وچوں آیا ہے اے نبی جڑا غلاماں دا پریشانی وچ پے جانا نہیں ویکھدا اے غلاماں نو شان ملی تے جے نبی پریشانی وچ نہیں ویکھ سکدا تے اللہ بھی پریشانی نہیں ویکھ سکدا اللہ نے فرمایا کنتم خیر امت اخرجت للناس اللہ نے فرمایا تسی ساری امتاں دے وچوں بہترین تے چنگے ہو عرض کیتی یا رب العالمین تساں فرمایا تسی ساری امتاں دے وچوں بہترین تے چنگے ہو عرض کیتی یا اللہ کیڑی اسی نے کی ہے جدی وجہ تو اسی ساری امتاں دے وچوں بہترین تے چنگے ہو عرض کیتی یا اللہ او کیڑا ایسا گناہ ہے جڑا اساں نہیں کیتا ساڈے تو پہلی امتاں نے کیتا ہے اللہ نے فرمایا نیکیاں دی بھی گل کوئی نہیں اللہ نے فرمایا عبادت دی بھی گل کوئی نہیں اللہ نے فرمایا گناہاں دی بھی گل کوئی نہیں عرض کیتی یا اللہ پھر تینوں چنگے کیوں لگنے اللہ نے فرمایا عشق دا قانون ہے یار دا یار بھی یار ہوندا ہے فرمایا چنگے تاں لگ دے ہو تسی سارے میرے یار دے ہو تاں چنگے لگ دے اللہ نے فرمایا تسی سارے میرے یار دے ہو تاں چنگے لگ دے ہو تاں میں نو سونے لگ دے ہو گرامی قدر حضرات اے نبی جڑا آیا غلامہ دے نال بڑا پیار کردہ ہے میں نو سارے سچی دسی آجے جدو نبی اپنے غلامہ دے نال پیار کر دینے اللہ نو بھی پھر ضرور چنگا لگ دا ہے جڑا محمد نو چنگا لگ دا او اللہ نو ضرور چنگا لگ دائے جڑا محمد نو چنگا لگ دائے اگلے مقام تے قرآن دے اندر اللہ نے فرمایا النبی اولا بالمؤمنین من انفسہم اللہ نے فرمایا نبی تھوڑیاں جانا تو بھی زیادہ قریب ہے اے نبی تھوڑیاں جانا دا مالک ہے اللہ نے فرمایا اے نبی تھوڑیاں جانا دو قریب اے تمہارا جانا دا مالک ہے اللہ فرمایا میں دسنا اے چانا وان میرا نبی غلامانہ بڑا پیار کردہ ہے میرے نبی دا عشق پھر دل وچ لے لے میرے نبی دے نال پیار کر لے میرے نبی دی سچی محبت لے کے بیجا اللہ فرمایا میں دسنا اے چانا وان میرے نبی دا عشق لے کے دنیا دی کسے بھی نکر بہ جاؤ مدینے خبر ہو جاندی ہے میرے نبی دا عشق لے کے دنیا دی کسے بھی نکر بہ جاؤ مدینے خبر ہو جاندی ہے اللہ فرمایا تسی تاں چنگے لگ دے میرے یار دے غلام تے میرا یار ہو بے فرمایا عزیزن علیہما انتم حدیث غلامان مشکل آ جائے نا نبی کو تو نہیں دیکھیا جاتا اور نبی کو لوگ غلامہ دی پریشانی نہیں ویکھی جاندی غلامہ دا دکھ نہیں ویکھیا جاندہ اس نبی دے کو لو اللہ نے فرمایا او نبی ایتھے ہی نہیں بلکہ فرمایا او نبی تو آڑے واسے رحیم بھی بن کے آیا ہے عزیزن علیہما انتم حریصن علیکم بالمؤمنین رعوف الرحیم فرمایا اے نبی تھوڑے واسطے رحیم بن کے آیا اچھا مزیدی گل عشق دا جملہ دیں لگا اللہ بھی رحیم ہے تے کملی والا بھی رحیم ہے اللہ بھی رحیم تے کملی والا بھی رحیم اللہ رحیم ہے تے جدہ یار رحیم ہوئے اللہ تے انج کر دے نا جی میں یار آکھے یار دے پچھ پچھ کے سارے نبی آئے سارے نبیاں دی رضاواں انہاں دی انج جی میں اللہ دی رضا آئے آدم علیہ السلام آئے عرضی کی تھی یا اللہ جی میں تیری رضا آئے یا اللہ آدم دیوں میں رضا آئے حضرت شیش علیہ السلام آئے نہیں عرضی کی تھی یا اللہ جی میں تیری رضا میں شیش دی رضا آئے نوح علیہ السلام آئے نہیں عرضی کی تھی یا اللہ جی میں تیری رضا میں نوح دی رضا آئے
ابراہیم علیہ السلام آئے عرض کی تھی یا اللہ جی میں تیری رضا اوے میری رضا آئے ابراہیم علیہ السلام اسماعیل علیہ السلام آئے عرض کی تھی یا اللہ جی میں تیری رضا اوے میری رضا آئے حضرت اسحاق علیہ السلام آئے نہیں عرض کی تھی یا اللہ جی میں تیری رضا اوے میری رضا آئے حضرت یعقوب علیہ السلام آئے عرض کی تھی یا اللہ جی میں تیری رضا اوے یعقوب دی رضا آئے یوسف علیہ السلام آئے عرض کی تھی یا اللہ جی میں تیری رضا اوے یعقوب یوسف دی رضا آئے 1,24,000 کم پیش نبی تے رسول آئے نہیں اے جڑے سارے پیغمبر آئے نہیں سارے آدم تا عیسیٰ اے کہندے رہے نہیں اللہ فرمایا نبیو جی میں میری رضا آئے نبیاں عرض کی تھی یا اللہ جی میں تیری رضا آئے او میں نبیاں دی رضا آئے جدو کملی والے دی واری آ گئی اللہ فرمایا سونے سارے نبی ایک کہندے رہے یا اللہ جی میں تیری رضا آئے میں میری رضا آئے میں رب ہو کے کہنا ماں کملی والے جی میں تیری رضا آئے او میں رب دی رضا آئے گج کے بھائی بولو گج کے ایڈی ٹھنڈ نہیں ہے جڑا تسی ماشاءاللہ چومب مار کے تے بڑے آرام نہ بیٹھے ہو یہ کہتے ہاتھ چکے ہیں ٹھنڈی نہ لگے دے اللہ ہن بولو گج کے سبحان اللہ اللہ نے فرمایا سارے نبی تے رسول تے پیغمبر آئے سارے آدم تا عیسیٰ ایہی آخیا یا اللہ جی میں تیری رضا او میں نبیاں دی رضا تو جدو کملی والے دیواری آئی نا تو کملی والے آقا نو اللہ نے فرمایا سونیا او سارے میری رضا چرا دی رہے میں رب میں تیری رضا بے چرا دی ہاں تیری رضا دے بے چرا دی ہاں گرامی قدر حضرات توجہ رکھے آجے اللہ نے فرمایا جی میں سونیا تو را دی او میں را دی اور پھر کیوں نہیں اللہ میں امتی چنگے لگ دے ہونگے اور جڑا اللہ نے قرآن سے فرمایا کہ نبی دے کولو پریشانی نہیں بکھی جاندی تے نبی انہا غلامہ واسر رحیم ہے تے قرآن سے فرمایا نبی تو اڑیاں جانا تو زیادہ قریب دے مالک ہے تو جڑا نبی جان دا مالک ہوئے تو جانا تو قریب ہوئے تو اللہ تو کی میں دور ہو سکتا ہے رب تو کی میں دور ہو سکتا ہے آج گرامی قدر حضرات سادے لفظہ دے وجہ دساں دے آج دا میرا عنوان تے موضوع ہے بے شان امت محمدی اور سادے لفظہ دے وجہ آکھاں آج تو آڈی شان تو انو سنانی کہ اسی حضور دا کلمہ پڑھیا سرکار دی غلامی دے وچ آئے حضور دی غلامی چاہے سانو کی مقام ملے کی شانہ ملیاں گرامی قدر حضرات اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام ایک دن ترید کھولی تے ترید تلاوت کر دے تلاوت کر دیا نا ایک امت دا قانون ویکھیا تو اس امت دا قانون ویکھے تے اپنی امت دا قانون ذہن چ آیا کہ اپنی امت دا قانون ہے بے صدقہ کرنا ہے تے کسی نو دینا نہیں قربانی کرنی ہے تے آپا سے کھانی نہیں اور گوشت نو پکڑنا تے پہاڑاں تے جا کے رکھ دینا ہے آسمان تو آگا آ کے جلا جاوے یا آسمانہ تے لے کے چلی جاوے پتہ چل جاندہ ہے کہ ایدی قربانی قبول ہو گئی ہے اگر کسی دا گوشت پہاڑاں تے پیا تے آسمان تو آگ نہیں آئی تے پیا گل جے سڑ جے برباد ہو جاوے تو لوگوں نے پتہ چل جاندہ ایدی قربانی نہیں قبول اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام تو رادی تلاوت پہ کر دینے جڑے ویلے تو رادی تلاوت کر دینے تلاوت کر دیاں کی ویخ دینے ایک امت دا قانون لکھے آئے قربانی کرنی ہے جے صدقہ کرنا ہے او صدقہ لوکاں دے وچ وڑنا ہے قربانی دا گوشت بھی آپس کھائی پی بھی جانا ہے اللہ دے اگے عرض کی تھی اللہ اس امت دا قانون ہے قربانی کر کے گوشت پہاڑاں تے نہیں رکھنا صدقے دا گوشت بھی پہاڑاں تے نہیں رکھنا آپس کھانا قربانی قبول ہے صدقہ قبول ہے اللہ دے نبی موسیٰ علیہ السلام نے عرض کی تھی یا اللہ اے جڑی امت ہے یا
اللہ اے دیاں بڑیاں شاناں نے یا اللہ انج کر اے امت میں موسیٰ نو دے دئی قدرت دی آباد آئی موسیٰ کی میں دے دے وہاں اے محمد امتی بنا دیتے موسیٰ کی میں دے وہاں اے محمد دے امتی بنا دیتے ہیں لو جی اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام نے اگلے حصے تے دیکھیا تو ایک اور امت دا قانون دیکھیا اس امت دا قانون ویکھیا تے اپنی امت دا قانون ذہن سے آ گیا اپنی امت دا قانون ہے ویکھا جد جسم دے اتنے نجاست دا قطرہ گر گیا شراب پیشاب کوئی بھی نجاست دا قطرہ گر گیا اتنا تو جسم دا حصہ یا تے کٹنا تے پھر جسم پاک جے کٹنا نہیں تو اتنا تو حصہ جلانا ہے تو پھر پاک ہوئے گا لیکن ایک امت دا قانون لکھیا کہ ایک ایسی آن والی امت جسم دے اتنے نجاست دا قطرہ گر گیا کٹنا بھی نہیں جلانا بھی نہیں بس اوتے پانی سوٹ کے انہوں بہا کے پانی تے صاف کر دے ہوگے اللہ اس جسم نو پاک فرما دے گا موسیٰ علیہ السلام نے عرض کی تھی یا اللہ چل پچھلی امت نہیں دیتی دے آئی دے دے اچھا بولو یا اللہ پچھلی امت نہیں دیتی تے چل آئی امت دے دے امت دے بھی بڑی شان ہے قدرت دی آباد ہے موسیٰ کی میں دے ماں اے بھی یار دے نامے لا دیتے ہیں اے بھی حضور دے غلام بنا دیتے ہیں اگلے حصے تے ویکھا تے ایک اور امت ہے ہن اپنی امت دا قانون ویکھا تے اپنی امت دا قانون ہے کہ جیڑا بندہ رات نو چھپ کے کمرے دے وچ وڑ کے بھی گناہ کرے اس بندے دے متھے تے لکھیا جاندا ہے کہ اس بندے نے رات نو چھپ کے کمرے چ وڑ کے اے گناہ کیتا ہے جے کمرے تے نال دروازے تے متھے تے نال لکھیا جاوے تے دروازے دے باہر لکھیا جاندا ہے کہ فلاں بندے نے رات نو فلاں گناہ کیتا ہے ایک ایسی آن والی امت ہے اس امت دا قانون پڑھیا اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام پڑھ کے عرض کی تھی یا اللہ اے جڑی امت آن والی ہے میری امت اگر کمرے دے وچ وڑ کے گناہ کر دی ہے یا اللہ انہاں دے متھیاں تے لکھیا جاندا ہے یا انہاں دے دروازیاں دے باہر لکھیا جاندا انہیں گناہ کیتا ہے لیکن ایک ایسی آن والی امت ہے او گناہ ظاہر کرے گی تو گناہ ماں دے پڑھ دے ہی پاندہ جاویں گا ایک ایسی آن والی امت ہے وہ گناہ ظاہر کرے گی تو پھر بھی آئے وہ چھپا دیں گا پھر بھی پڑھ دے پا دیں گا عرض کی تھی یا اللہ چل او پچھلی آمتہ گزریاں ہونی دیتیاں تو چل آئی دے دے اللہ نے فرمایا موسیٰ کی میں دے ماں اے بھی محمد عمرے بنا دیتے ہیں اگلی امت دا قانون لکھا تے بیکھا تے کی بڑھ دینے تے اپنی امت دا قانون ذہن سے آیا کہ میری امت گناہ کرے کوئی بھی گناہ کرے اور دی گناہ دی معافی اس طرح ملنی ہے کہ اپنی جانوں قتل کرو گے پھر معافی ملے گی پڑھئے قرآن سے جیڑا بندہ کرو ہاتھ سلامت صحیح تندرست بغیر بیماری تو لے کے آیا وہ ہاتھ چوکے بولو سبحان اللہ اللہ نے رشاد فرمایا فَقْتُلُوا أَنفُسَكُمْ اللہ نے فرمایا اپنی جانوں نو قتل کرو اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام دی امت نے گناہ کیتا ہے موسیٰ علیہ السلام نے عرض کی تھی یا اللہ میری امت نو معافی دے دے اللہ فرمایا موسیٰ معافی انج نہیں ملے گی یا اللہ معافی کی میں ملے گی اللہ نے فرمایا اپنی جانوں نو قتل کرو جڑا جڑا قتل ہو جاوے گا معافی مل جاوے گی آسان کر کے آکھائیں خطاب دے جملے چے بول کے آکھائیں تے اللہ نے فرمایا اے اپنا خون بہان گے خون دا قطرہ باہر نکل آوے گا موسیٰ دی امت نو پھر معافی ملے گی لیکن ایک ایسی آن والی امت ہے گناہ جن مرضی ہو گئے فرمایا قتل بھی نہیں کرنا خون بھی نہیں کڑنا بس ایک قطرہ کڑ کے او دے کو معافی منگے گا رب معاف کر دوے زندہ باد زندہ زندہ باد لو بھی ہم نعرہ مارے میں دسان لگا ماں اس امت دی شان مقام دیکھو گرامی قدر حضرات او موسیٰ دی امت گناہ دی معافی انج مل دی ہے
اپنی جانوں نو قتل کرو گے پھر معافی ملے گی فَقْتُلُوا أَنفُسَكُمْ اللہ فرمایا اپنی جانوں نو قتل کرو ان عرض کی تھی یا اللہ کسی دا ویر ہے کسی دا پرائے کسی دا رشتہ دار ہے ایک قتل کرانگے تے اے کیمیں سے مارانگے کوئی سباب فرما اللہ فرمایا لو بھئی اللہ نے فروتے پائی توند اتھے زندگی دی پہلی توند پائی ادو اللہ نے توند پائی تے پھر انہوں نے پتہ نہ چلے کہ اگے سار کی دا تے پھر سار اڑائی تے پھر معافی ملی تو کملی والا تو صدقہ نہ چاہیے گناہ ہو جاوے تے قتل بھی نہیں کرنا جانا بھی نہیں مارنیاں سونا کہندہ ہے کہ قطرہ کٹ کے توبہ دے کر او قطرہ نہیں بھی کرنا او رونا نہیں آندہ میرے نبی نے فرمایا رون ورگا مجھ بنالا پھر بھی رب معاف فرما دے گا پھر بھی رب معاف فرما دے گا اچھا ایک اور امت دا قانون پڑھیا اپنی امت دے قانون تے اے نا ہم ساری امتہ انہاں دا قانون پڑھ کے عرض کی تھی یا اللہ اے سارے قانون اے نہ دے تو میری امت یا اللہ اللہ دے نبی نے ہنوں ترائید کی تھی بند تے موسیٰ علیہ السلام کھڑے ہو گئے لبی ہنوں جے گل سن کے حضور دی غلامی تے مان آوے تے ہاتھ تھلڑی رکھنا اچھا بولنا سبحان اللہ جے دل کرے حضور دی غلامی تے اسی کڈے خوش نصیب کہ حضور دی غلامی چاہے گل سنے ہاں جی اللہ دے نبی موسیٰ علیہ السلام نے ترائید بند کی دی ہے جڑے بلے تھرات بند کی دی کھڑے آگے رب دی بارگاہ سے عرض کی دی یا اللہ او پچھلی امتوں کو دنیا نہیں میں عرض کی دی یا اللہ آلی امت دے دیں آلی امت دے دیں آلی امت دے دیں آلی امت دے دیں تو ساں بار بار فرمایا موسیٰ یار دے غلام نہیں اے محمد دے غلام نہیں اے محمد دے غلام نہیں تے موسیٰ علیہ السلام نے عرض کی دی یا اللہ جیدی امتی شان اس نبی دا کی مقام ہوئے گا میں موسیٰ تیری بارگاہ سے عرض کرنا یا اللہ پھر موسیٰ نو نبی نہ بنا موسیٰ نو بھی اسو سنے دا امتی بنا دے اور جیدی امت دیا شان ہے اسے کملی والے دے کی شان ہوئے سادے لفظہ جا کہتے نبی نے دعا کی تھی یا اللہ سانو امت محمدی دے بچے کھلار دے سانو امت محمدی دے بچے کھلار دے بھائی نے نعرہ ماریا تاجدار ختم نبوت تو کملی والا تو صدقے نہ جاما جڑا بندہ محفل ہوئے تو محفل دا حجوم لگا ہوئے تو جگہ ساری پور ہو جاوے ساری کوئی جگہ نہ ہوئے تو جڑا بندہ سب تو اینڈ تے آوے تو مجھے جگہ کتھے ملے گی اینڈ تے جگہ ساری فولت جنہیں اینڈ تے آنا مجھے جگہ بھی آخر تے ملنی آخر تے آنا والے مجھے جگہ آخر تے حضور دنیا تے تشریف لے کے آئے سارے نبیاں دے بچوں بعد بچ تشریف لے کے آئے تے اسی بھی سارے بعد چاہے مزیدی غالت دساں حدیث پاک دا مفہوم دساں لگا میرے نبی نے فرمایا غالباً ترمذی شریف دی حدیث پاک میرے نبی نے فرمایا اسی ساری امتاں دے وچوں تسی ساری امتاں چو بعد چاہے لیکن حضور دی غلامی دی وجہ تو میرے نبی نے فرمایا آئے تسی ساریاں تو بعد چو جنت بچے سب تو پہلے جاؤ گے جنت بچے سب تو پہلے جاؤ گے اور میرا نبی سارے نبیوں تو بعد تشریف لے کے آئے تو جنت نبی پہلے جان گئے تو امتاں دے بچوں امت محمدی سب تو پہلے جنت بچے جاوے اللہ نے یہودیاں نو آکھا یہودیوں ہفتے بلدین دا عدب تے احترام کریا دے یا اللہ کی اللہ فرمائے مچھلیاں نہ پکڑے آدے یاد رکھیا جے کہ اللہ نے ساری امتوں کوئی نہ کوئی دن عطا فرمایا اللہ نے عیسائیاں نو اتوار یہودیاں نو ہفتہ تے سانو مسلمانوں نو ایک جمعہ مبارک عطا فرمایا ہے اللہ نے فرمایا کہ اے یہودیو ہفتے والے دن دا عدب تے احترام کریا جی تے مچھلیاں نہ پکڑیا جی مفتی احمد یار خانیوی گجراتی رحمت اللہ علیہ آپ فرما دینے کہ ہفتے والے دن مچھلیاں پکڑن تو رب نے منع بھی کیتا ہے تے ہفتے والے دن مچھلیاں اوندیاں بھی بہتیاں نے اور جدو مچھلیاں پکڑن تو منع کیتا ہے تے مچھلیاں اون بھی زیادہ تے لکھ رہے کہ جدو مچھلیاں پکڑن والے جدو مچھلیاں والا ویخ دینے نا تے ہفتے دا دن ہوندہ ہے تے مچھلیاں منہ بار کڈ کڈ کے چھلنگا مار دیاں نے انہاں دے ایمان ڈول گیا دینے
انہاں دا دل ہل جاندا ہے کہ کریے تے کریے کی. وہ سارے اپنے یہودی بچھیرے بیٹھ کے مشورہ کردے نے کہ ہفتے والا دن تو رب نے مچھلیاں پکڑن تو بھی منع کیتا ہے تے ہفتے والا دن مچھلیاں آندیاں بھی زیادہ نے. عشق دا جملہ دین لگا مفتی احمد یار کا نمی فرماندے نے کہ مچھلیاں آندیاں تاں زیادہ سن تفسیر نمی دے اندر کہ مچھلیاں تاں سب تو زیادہ آندیاں سن کہ ساری مچھلیاں اکٹھیاں ہو کے ہفتے والا دن اس مچھلی دی زیارت واسطے جاندیاں سن جس مچھلی نے یونس علیہ السلام نو 40 دن اپنے پیٹ دے وچ رکھے آئے. ساری مچھلیاں اکٹھیاں ہو کے اس مچھلی دی زیارت واسطے جاندیاں نہیں انہیں یونس علیہ السلام اپنے پیٹ دے وچ رکھے. دو میں عشق دا جملہ دین لگا جنہوں سمجھ آوے بولے آجے جنہوں نہ سمجھ آئی او دے اپنے عشق دی پرواز. جے یونس علیہ السلام نو مچھلی اپنے پیٹ بچے 40 دن رکھے تے ساری مچھلیاں اکٹھیاں ہو کے اس مچھلی دی زیارت واسطے آندیاں نے پھر مننا پوے گا. عشق کہتا ہے جس ماں نے 9 ماہ نبیاں دے امام نو اپنے پیٹ دے وچ رکھے عرشاں تو فرشتے بھی اس ماں دی زیارت واسطے آندے ہونگے. اس ماں دی زیارت واسطے عرشاں تو فرشتے بھی آندے ہونگے. گرامی قدر حضرات انہاں مشورہ کیتا میٹنگ کیتی لو بھی مچھلیاں پکڑوں تو رب نے منع بھی کیتا تے مچھلیاں آندیاں بھی زیادہ نے. ان کریے تے کریے کی کریے مچھلیاں پکڑنیاں بھی نے تے رب نے نہ پکڑوں دا بھی حکم دیتا ہے. گرامی قدر حضرات توجہ رکھو انہاں مشورہ کیتا میٹنگ اے ہوئی کہ اسی انج کرنے ہیں ایک دریا دے نال نال ایک حوض ایک نالی کھالا جا بنا لینے ہیں. حوض بناوا گے تے اسی انج کریں گے ہفتے والے دن مچھلیاں آنگیاں زیادہ اسی اس حوض دا منہ کھول دے مانگے پانی دے بہاؤ دے نال اور مچھلیاں ساریاں اس حوض دے اندر آ جان گیاں تے اسی انج کریں گے نا ہفتے نو نہ پکڑاں گے ہفتے نو صرف او دربادہ او نالا او راستہ کھول دے مانگے اتبار بدن اسی مچھلیاں پکڑ لمانگے. رب دے حکم دی عدولی بھی نہیں ہوئے گی تو سارا کو جو جاوے گا. لیکن انہوں نے انج ہی کیتا ہفتے والے دن مچھلیاں ادھر آئیاں تو میرے استاد تھے جملہ بول کے آخر دینے پھر جی دے حکم دا مچھلیاں ادھر آئیاں اگلا دن اتبار دا چڑھیا او دے حکم دا واپس بھی ٹور گئی. گرامی قدر حضرات انہوں مچھلیاں پکڑوں تو بعد نہیں آئے. اللہ نے انہوں نے غصہ آیا انہوں نے ایک رب دی نافرمانی کی تھی صرف مچھلیاں پکڑیاں. اللہ نے ایدہ ہی رنگ قرآن سے بیان کیتا پڑھئے پھر قرآن پتا تو آنوں بھی ہے میں کدھت لگا منو تو آڑا پتا تو اسی کدھت لگے ہو تو نہ کرو ڈنڈی نہ مارو اچھا بولو سبحان اللہ. اللہ نے رشاد فرمایا وَلَقَدْ عَلِمْتُمُ الَّذِينَ فِي السَّبْدِ فَقُلَّا لَهُمْ كُونُوا قِرَدَةً خَاسِئِينَ. اللہ نے فرمایا سا یہودیوں نے آکھیا یہودیوں ہفتے والے دن ادب احترام کرے آدئی ہفتے والے دن مچھلیاں نہ پکڑے آدئی. اللہ نے فرمایا انہوں نے میری ایک نافرمانی کی دی. اللہ نے فرمایا میں انہوں نے آکھیا کونو قردۃ خاسئین. اللہ نے فرمایا میں انہوں نے آکھیا یہودیاں تسی سارے بندر بن جاؤ. انہاں دیاں رب نے شکلاں بگاڑ دتیاں نہیں. میرے نبی دا کلمہ پڑھنے والے انہاں یہودیاں نے رب دی ایک نافرمانی کیتی ہے. انہاں دیاں رب نے شکلاں بگاڑ دتیاں نہیں. کئیاں نو بندر بنا دیتا ہے. جڑی رب دی نافرمانی کرے انہاں نو رب سور بنا دیندا ہے. کم تو یا کہ شام دے ویلے شیشے سامنے کھڑا ہو گئی اکھاں بند کر کے سوچ میں کل رات کتھے گزاری ہے. سوچ میں کل کنے کو گناہ کیتے نہیں. سوچ میں اج کنیاں نمازاں پڑھیاں نہیں. سوچ میں رب دیاں کنیاں نافرمانیاں کیتیاں نہیں. سوچ میں کنیاں 2 نمبریاں کیتیاں نہیں. سوچ میں بچپن کتھے کھڑیا ہے. سوچ جوانی کتھے کھڑی ہے. سوچ بڑے پا کتھے کھڑیا ہے. سارے
गुनाह अपने याद कर गई शीशे सामने खड़ा हो गई अखा खोल के शीशा वेख कि तेरी शक्ल हजे भी नहीं बदली फिर तेनू मनना पवेगा तेरा कोई कमाल नहीं यार नू यार दा मुंह पया मारदा तेरा कोई कमाल नहीं यार दा मुंह पे मार यार जुंदा मिसाल तुसी सारे समझदार हो अक्लमंद हो अल्लाह ने उन्होंने कहा कि यहूदियों हफ्ते भर दिन मछलियां नहीं पकड़नियां उन्हें सिर्फ एक ना फरमान की रब ने शक्लां बिगाड़ कर रख दी अल्लाह ने कुरान दे विच सानू मुसलमानों ने फरमाया मुसलमानों जो जुम्मे दा वक्त होवे ते खरीदो फरोख्त ना करो दुकाना बंद करके मस्जिद विच आके जुम्मा पढ़ो इस वक्त तुहाडे ते कराई कमाई हराम कर दी जाओ जाके देखो जुम्मे दे वक्त जुम्मे बाजार सजे पे जुम्मे बाजारां दे विच रौनकां लगियां ने बेचण वालियां दियां भी ते खरीदण वालियां दियां ओ कमाई हराम दी कमाई लेके जा रहे क्योंकि अल्लाह ने कुरान च मना किया कि कारोबार बंद करके मस्जिद च आओ लेकिन रब फिर भी शक्ल आनी बदलदा सादे लफ्ज़ों दे विच मैं अपने मुर्शिद दी जुबान दे विच जुमला बोल के आखा ते मेरे साईं फरमांदे ने अल्लाह भी फरमांदा है तेरियां बदकारियां वेखां कि यार दियां यारियां वेखां तेरियां बदकारियां वेखां कि यार दियां यारियां वेखां ओ साडा कोई कमाल नहीं ओ यार नो यार दा मुंह पिया मारदा है हुजूर दी रहमत दी वजह तो बचे हुण मेरा दिल करदा है मैं चलिया पीरे बाहू दे कोल ता जाके इहदा तर्जमा करवा के लेके आवां हाथ चुक के उच्चा बोलो सुभान अल्लाह हज़रत सखी सुल्तान बागू रहमतुल्लाह अलैह कलम उठाई आरिफां दे सुल्तान फरमांदे ने बे बिस्मिल्लाह समय अल्लाह दा ते ए भी कहना ए बारा नाल शफात असर वरे आलम ते छुट सी आलम सारा हदो बेहद इधरो ते नबी ते जेदा पसारा मैं कुर्बान ना चीबा हो मैं कुर्बान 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 मैं कुर्बान ओना थी बाहो ओ जिन्ना मिलिया नबी सहारा हो फरमाया बे बिस्मिल्लाह ते इस्मे अल्लाह ए भी कहना पारा हो नाल शफात सरवर आलम छुट सी आलम सारा हो मुकदी गल मुकाई मैं कुर्बान ते ना थी पाहू और जिन्ना मिलया नबी सहारा हो जिन्होंने हजूर का सहारा लभा हजूर दी गुलामी लभी मैं कुर्बान हो ना थी बाहू अल्लाह ने कलम बनाई ना ते कलम बनाने तो बाद अल्लाह ने फरमाया सारी उम्मतां दे कानून लिख आदम दी उम्मत दा कानून लिख अल्लाह ने फरमाया आप कलमे लिख कलम लिखन लगी अद्धी किसी या अल्लाह की लिखा अल्लाह ने फरमाया कि ए कलम लिख आदम दी उम्मत दा कानून ए वे कि नेक जन्नत च जाणगे तो गुनाहगार दोज़ख च जाणगे
कलम ने लिखा कि गुनाहगार दोज़ख जान गए ते नेक जन्नत विच जान गए। शीशे दा सलाम दी उम्मत दा कानून है कि गुनाहगार दोज़ख ते नेक जन्नत। नू दी उम्मत दा कानून है वे अल्लाह फरमाया लिख गुनाहगार दोज़ख ते नेक जन्नत। इब्राहिम दी उम्मत दा कानून लिख, या अल्लाह की लिखा? अल्लाह फरमाया कल में लिख गुनाहगार दोज़ख ते नेक जन्नत। इस्माइल दी उम्मत दा कानून लिख, या अल्लाह की लिखा? अल्लाह फरमाया कानून वही पुराना, गुनाहगार दोज़ख ते नेक जन्नत। इस्माइल दी उम्मत दा कानून, याकूब दी उम्मत दा कानून, यूसुफ दी उम्मत दा कानून। या अल्लाह कानून की? अल्लाह फरमाया कानून पुराना, कानून पुराना, कानून पुराना की के गुनाहगार दोज़ख ते नेक जन्नत। अल्लाह फरमाया निकल मैं मूसा दी उम्मत दा कानून लिख, मूसा दी उम्मत दा कानून लिख। ए कलमे का मूसा दी उम्मत दा कानून लिख दई। अर्ज़ की थी या अल्लाह की कानून है? अल्लाह ने फरमाया कानून पुराना है, गुनाहगार दोज़ख च जान गई, नेक जन्नत विच जान गई। अल्लाह ने फरमाया ईसा दी उम्मत दा कानून लिख। अल्लाह फरमाया कलमे ईसा दी उम्मत दा कानून लिख। कलम आप ही लिखन लगी। अल्लाह फरमाया की लिखन लगी है? अर्ज़ की थी या अल्लाह लिखने लगी गुनाहगार दोज़ख च जान गए, नेक जन्नत च जान गए। जिदो तेरे मेरे नबी दी वारी आ गई, जिदो साडी वारी आ गई, हजूर दे गुलामा दी वारी आ गई। अल्लाह फरमाया निकल मैं मेरे यार दी उम्मत दा कानून लिख, मेरे महबूब दी उम्मत दा कानून लिख दे। कलम आप ही लिखन लगी है। अल्लाह फरमाया निकल मैं की लिखन लगी है। कलम ने अर्ज की थी या अल्लाह सारिया नबियां दी उम्मतां दा कानून है वे, गुनाहगार दोज़ख च जान गई, नेक जन्नत च जान गई। ते मुहम्मद दी उम्मत दा भी कानून है वे, जेड़ा गुनाहगार दोज़ख च ते नेक जन्नत। अल्लाह फरमाया ना ना इत्थे कानून बदलना है, नेक जन्नत च जाएगा, लेकिन जेड़ा गुनाहगार रब बख्शनहार। हजूर दी उम्मत दा कानून है वे, जे उम्मत गुनाहगार है तो रब बख्शनहार है। हजूर दी गुलामी दी वजह तो ये सानू मकाम मिले, ये मकाम मिले हजूर दी गुलामी दी वजह तो। लो भी कल क़यामत दा दिन होवेगा, नफसा नफसी दा आलम होवेगा, सारे नफसा नफसी दे अंदर होंगे, सारे नफसा नफसी दे अंदर होंगे। मेरे नबी दा कलमे पढ़ने वाले जो कल क़यामत दा दिन होवेगा, जो कल क़यामत दा दिन होवेगा, सूरज सवाने दे होवेगा, कोई लोग पसीने दे अंदर डुबे होंगे, सारे अपनी अपनी पई होवेगी। उथे मां पुत्र नहीं पहचानेगी, पुत्र बाप नू नहीं पहचानेगा, उथे कोई किसी दा नहीं बनेगा। उथे सारे कहेंगे नफसी नफसी, हाय मेरी जान, हाय मेरी जान। आसान करके सादा लफ्ज़ां दे विच आख देवां, क़यामत वाले दिन सारे अपनी अपनी पई होवेगी। एक ही कमली वाला है जिन्हों अपनी उम्मत दी पई होवे। सारे अपनी अपनी पई होगी। कोई अगेगा नफसी नफसी नफसी, हाय मेरी जान, हाय मेरी जान। सारे आखणगे नफसी नफसी नफसी। एक ही कमली वाला जेड़ा कहेगा उम्मती उम्मती उम्मती, उन्होंने अपने उम्मतियां दी पई होगी। गिरामी कदर हजरात, जो कल क़यामत दा दिन होगा, तुसी ते मैं आदम तो लैके सारे नबियों की उम्मतां इकट्ठियां होके, वक्त नहीं बई आखिरी गल तो फिर मैं इंशाअल्लाह तकरीर समेट देवां। गिरामी कदर हजरात, तुसी ते मैं सारे नबियों की उम्मतां इकट्ठियां होके बाबे आदम दे कोल ते जाके अर्ज करांगे नस्ल इंसानियत दे बाबो, तो तुसी इंज करो ना कि साडी रब दे अगे सिफारिश करो। वो आखन के जाओ इस हब इला गैरी, किसी होर दे बूहे ते जाओ, मैं कुछ नहीं कर सकता।
क्यों? मैनू रब ने ना एक दाने खावन तो मना किया सी ते मैं वो दाना खा लिया तो मैं डरदा रब दे सामने नहीं जाता। अज रब बड़े जलाल दे अंदर जो रब दा अज जलाल है, ये जलाल पहले कदे आया नहीं, इस तो बाद कदे आना भी नहीं। अज रब बड़े जलाल दे अंदर, अज असा नहीं जाना रब के सामने। वो सारी उम्मत आदम तो लैके हज़रत शीशा अलैहिस्सलाम वो भी कहेंगे इज़हबू इला गैरी, किसी होर दे बूहे ते जाओ। शीशा अलैहिस्सलाम तो नूह अलैहिस्सलाम वो भी कहेंगे किसी होर दे बूहे ते, इब्राहिम भी कहेंगे किसी होर दे बूहे ते जाओ, इस्माइल अलैहिस्सलाम भी कहेंगे किसी होर दे बूहे ते जाओ, इसहाक भी कहेंगे किसी होर दे बूहे ते जाओ। इज़हबू इला गैरी, सारे नबियों को होंदे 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 मूसा अलैहिस्सलाम हत्ता के आखिर ते सैकंड लास्ट नबी ईसा अलैहिस्सलाम दे कोल आवांगे ते ईसा अलैहिस्सलाम नूं आके आखणगे ऐ नबी अल्लाह तुहानूं रब ने बगैर बाप तो पैदा कीता है तो तुसीं रब दे अगे साडी सिफारिश करो। वो आखणगे मैं कुछ नहीं कर सकदा, लेकिन मैं ये नहीं कहता किसी होर दे बूहे ते जाओ। मैं तुहानूं एक बूहा वहाना, मैं भी चाहना तुसीं भी मेरे नालों दे बूहे ते चलो। जिन्हों समझ आई उच्चा बोलो सुभान अल्लाह। सादा लफ्ज़ां दे विच आखां ईसा अलैहिस्सलाम ये नहीं आखणगे किसी होर दे बूहे ते जाओ, वो आखणगे आओ तुहानूं ओहदे बूहे ते लैके जावां, मैं भी चलना तुसीं भी आओ ओहदे बूहे ते चलनी जिहदी अज रब ने भी नहीं मोड़नी, ओहदे बूहे ते चलना जिहदी अज रब ने भी नहीं मोड़नी। लो बई असीं ते तुसीं सारे उम्मतां इकट्ठियां होके नबी दी बारगाह दे विच आ जावांगियां, हजूर दी बारगाह दे विच आ जावांगे। आके कमली वाले आका दी बारगाह च अर्ज करांगे या रसूल अल्लाह अज बड़ा औखा वेला आ गया है, हजूर साडी सिफारिश कर दिओ, हजूर साडी शफाअत कर दिओ। मेरे नबी कहणगे इत्थे ही ठहर जाओ। हजूर अपनी कमली दी चादर लै लैणगे, सजदे दे विच पै जाणगे ते सजदे च पै के रोई जाणगे रोई जाणगे। अल्लाह फरमाएगा कमली वाले रोना क्यों है? कमली वाले का अर्ज करनगे या अल्लाह ए सारे इकट्ठे होके मेरे कोले आ गए नहीं, अज मेरे बूहे ते आ गए नहीं। या अल्लाह आंदे ने सिफारिश करो शफाअत करो। कमली वाले का सजदे च रोई जान गई, अज या अल्लाह मैं भी सर सजदे नहीं झुकना। कमली वाले का दी एली हालत वेखण गई। अल्लाह फरमाएगा सोने सर सजदे चक लै, अज जिवें तू आखेगा उवें ही कर लवा। कमली वाले सर सजदे चुक लै, जिवें आखेगा उवें ही कर लवांगे। हजूर फिर सर चुक के साड़ी सिफारिश करनगे। इत्थे एक जुमला देवां, गल्लां बड़ियां सन लेकिन मैनूं वक्त नहीं इजाजत दे रहा। एक इश्क दा जुमला देन लगा। मेरे नबी ने किवें सानूं बचाना है। एक शफी हुंदा है ते एक वकील हुंदा है। वकील कोल जदों कोई जावे ना तो वकील ते शफी दोवां दा काम यह ही हुंदा कि इहनूं बरीउल ज़िम्मा करवाना, मतलब कि सज़ा तो बचाना। वकील दा भी यही मकसद है तो शफी दा भी यही मकसद है कि सज़ा दे कोलों बचाना। लज जुमले दे समझ आवे ना, मैं बड़ा सादा करके सादे जुमलियां दे विच बोलना है। जे समझ आवे तो कम अज कम इन्ना उच्चा जरूर बोलिया जे कि बाहर आवाज़ चली जाए, क्योंकि मर्दां दी आवाज़ नूं कोई पढ़दा नहीं, बीबियां दी आवाज़ नूं पढ़दा है। तो माशाअल्लाह सारे मर्द बैठे ने, तो तुसीं मर्द का माना समझ दो, मर्द बस तवज्जो रखे। आज एक हुंदा वकील ते एक हुंदा शफी। वकील दे कोल जो कोई क्लाइंट जावे ना तो वकील अपना मुकदमा लैके जो जाता ना अपने जज दे कोल जी बारगाह च मुकदमा होंदा तो उन्होंने जाके आखदा जी ए मेरा आया है क्लाइंट, ये मेरा बंदा तो यदा मैं केस लड़न आया। तो वह बोल के आखदा दलाइल इंज दे देंदा है तो उन्होंने साबित करांदा कि इन्हें गुनाह किया नहीं, इन्हें गुनाह किया। वकील साबित करदा चाहे झूठ बोले जो मर्जी करे, उन्हें साबित यह करना कि इन्हें गुनाह नहीं किया। लेकिन वकील दा शफी दे विच थोड़ा जिहा फर्क है। मकसद दोवां दा बेशक एक सज़ा तो बचाना। वकील कहंदा इन्हें गुनाह किया नहीं, जिहड़ा शफी हुंदा है ना तवज्जो रखे अजे वो पता की कहंदा है, वो बाजू पकड़दा ते नाल लै जांदा बारगाह च ते जाके आखदा जी इहनूं मैं लै आया ते ये नहीं कहंदा कि इन्हें गुनाह नहीं किया। इंज तवज्जो मैं नक्शा खिंचण लगा, जे दिल करे तो बोले अज ये मैं नहीं कहंदा कि इन्हें गुनाह नहीं किया, मैं कहना इन्हें गुनाह किया है। मैं मनना गुनाहगार है, इन्हें गलती कर ली है तो हुण असी आ गए ये हल ना वेखो साढ़े हल वेख लो।
یہ نہ ویکھو ساڈے گل ویکھو تے میں لے آیا انہیں غلطی کیتی ہے اوتھے کہندا نہیں کیتی ایتھے کہندے نے کیتی ہے ہن آ جو گئے ہیں ہن آ گئے ہیں تو معاف کر دو یار ہور سادہ کر کے سمجھا دیواں بچے نو ماں پیو کوئی کام بھیجن نا اس صبح تو لے کے شام تک کام بھی نہ کرے تے باہر کھیلدا رہے شام دا ویلا ہو جاوے جدوں گھر جان دا ٹائم ہووے تے بچہ گھر نہیں جاندا یا تے اپنے چاچے کول جاندا ہے تے یا اودے کول جاندا جدی ابے نے نہیں موڑنی انہوں جا کے پتہ کی آخدا ہے چاچا جی انج نہ مینوں ابا جی نے کام بھیجیا تے میں نہیں کیا میں ساری دیہاڑی کھیڈ کے آ گیا تے ہن گھر گیا نا تے ابے نے بڑا ہی مارنا ہے بڑی مار پینی اج مینوں لے کے جاؤ تے اج جا کے کرو تے اگوں نہیں کردا او بازو پکڑدا تے ڈانڈ کے آخدا خبردار اگوں نہ کری لے جاندہ جا کے نا بچے نو پیچھے رکھ دا تے جا کے نا اپنے پرا دے اپنے یار دے سامنے کر کے آخدا ہے اے آ گیا ہی تے انہیں جڑی بھی غلطی کیتی آنا ہن میں لے کے آیا اج انہوں معاف کر دے اگوں نہیں کردا اج معاف کر دے اگوں نہیں کردا نوجوانوں انجی گل قیامت دا منظر ہونا ہے اسی تسی سارے گناہاں دے وچ لت پاتی ہو گئی اسی گناہاں دے ڈیر لے کے رب دی بارگاہ دے وچ حاضر ہونا ہے تے کملی والے آقا نوں عرض کراں گے یا رسول اللہ اسی رب دی نافرمانی کر کے آئے ہیں اسی رب دی عبادت نہیں کر سکے سونیا غلطی کر لی معافی لے دیں اگوں نہیں کردا تے انجی مثال دے کے سمجھاواں میرے نبی بادو پکڑ کے لے جان گئی تے رب دی بارگاہ چ آکھن گے یا اللہ اے ہن آ گیا ہے انہیں غلطی کیتی ہوئی ہے یا اللہ اج معاف کر دے اگوں نہیں کردا انجی قیامت والے دن حضور نے شفاعت کرنی ہے تو ساڈا بیڑا پار ہو جائے ساڈا بیڑا پار ہو جانا ہے اے جنہ دی اکھاں چوں آنسو نے اے اوہی سمجھ سکدے نے کہ کی حضور دی غلامی دا لطف ہے بس مینوں اے آنسواں دی حدیث پاک مول پاں لگا آنسواں دا نبی پاک دے اللہ کرے تسی میں ہر سال بار بار نبی پاک دے روزے دی حاضری دئیے سرکار کرم کرن سانو مدینے بلا لین جدو بندہ بابو سلام دے بچوں داخل ہوندے نا سلام کرن واسطے بابو جبریل بھی گل بندوں کہندے نے جدو حضور دے منبر دے کول جاندے نا تے وڈی جی کر کے حدیث پاک میرے نبی دے روزے تے لکھی ہے جدا مطلب تے معنی تے مفہوم تے ترجمہ اے بندا ہے میرے نبی دی حدیث پاک میرے نبی نے فرمایا میں محمد دی شفاعت جملہ سنیا جے فرمایا میں محمد دی شفاعت میری امت دے سب تو وڈے گناہگاراں واسطے ہے یار سادے لفظاں چاکا جی دا کوئی نہیں ودا محمد بن کے آیا او دے حضور بن کے آئے نے اے حضور دی امت دی اے شان ہے اسے کملی والے دی اپنی کنی کو شان ہوئے گی اللہ دے کی دعا جو سنیا اللہ اپنی بارگاہ قبول و منظور فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین